بس قسمت، کتنے سوہنے سوہنے جوان میانوالی دی دھرتی توں بے گناہ قتل ہو گئے ون۔ اور اج توں چار پنج دن پہلے دو جوان میانوالی دی دھرتی تے قتل ہوئن۔ ہک دا ناں حماد سی، جیہڑا نو بھیناں دا ہک بھرا سی، اور بے گناہ قتل ہویا، سنگیاں یاراں پیسے دے پچھے قتل کر دتا۔ اور دوجا گلریز خان نیازی، اس بھائی دا تسی انداز چیک کرو یار۔ گل وکھرا سر کے آکھیا ہس، میرے نال الایا گھٹ کر۔ میں مالک ہاں خود مرضی دا، میکوں توں سمجھایا گھٹ کر۔ اگے جھا جھا تے بدنام کیتئی، میرا ناں وی چایا گھٹ کر۔ متاں زندگی توں ہتھ دھو باہویں، سٹی پار کے جایا گھٹ کر۔ کتنا سوہنا جوان ہے یار، اس دا تساں انداز چیک کیتا۔ اور ہک سپیشل شعر میانوالی آلیاں دی نذر کہ اللہ جانے ساڈے نوجواناں کولوں کوئی ایسا کبیرہ گناہ تھی گیا ہے، میانوالی دا امن تباہ تھی گیا ہے۔ کوئی ہے مارن والا، کوئی مریندا پیا ہے، نواں ہر روز لاشا چویندا پیا ہے۔ ایہہ ہے پرسوں دی گل، کوئی سالاں دی نہیں، گل عزتاں جائیداداں تے مالاں دی نہیں۔ قتل ہتھوں بھرا دے بھرا تھی گیا ہے، میانوالی دا امن تباہ تھی گیا ہے۔ تے انج لگدا ہے کہیں دی بد دعا تھی گئی ہے، میانوالی دی رونق تباہ تھی گئی ہے۔ ویر ویراں دے ہتھوں میں مردے ڈٹھن، کئی ماواں دے ویہڑے اجڑدے ڈٹھن۔ گھر چوں نکلن وی یارو سزا تھی گیا ہے، میانوالی دا امن تباہ تھی گیا ہے۔ میانوالی نوں نشیاں تباہ کر دتا، اپنے بچڑاں نوں ماواں توں جدا کر دتا۔ حق ماں دا ادا وی کرن بھل گئے، افسوس سانوں خدا بھل گیا ہے۔ لوگ ساڈا کیوں بے حیا تھی گیا ہے، میانوالی دا امن تباہ تھی گیا ہے۔ ہک عرضی مینڈی ایہہ تساں من گھنو، کرو غیرت تے آکڑ اگر بھن گھنو۔ جیہڑا غلطی کرے اتھائیں ٹوک دیوو، قتل و غارت دا قصہ اتھائیں روک دیوو۔ ایہہ اسحاق دی دعا مالکا، معاف کر دے توں ساڈے گناہ مالکا۔ جیہڑا مینڈا ہا حق او ادا تھی گیا ہے، میانوالی دا امن تباہ تھی گیا ہے، میانوالی دا امن تباہ تھی گیا ہے۔